مہربانی کرنی چاہیے، کرو مہربانی تمہارے زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ کائنات دے مومنہ دی ماں، سیدہ ماں، طیبہ ماں، طاہرہ ماں، عابدہ ماں، زاہدہ ماں، زکیہ ماں، مزکیہ ماں، پردہ دار ماں، حیادار ماں، وفادار ماں، وفادار ماں، تہجد گزار ماں۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، لوگوں میری پانچ دفعہ نیند ختم ہو جاندی سی، پر کملی والے دا سجدہ ختم نہیں سی ہوندا، تے میں ہاتھ جوڑ کے عرض کر دی سونے انہاں روندے کیوں؟ آقا علیہ السلام فرماندے سن، عائشہ رات دیاں تاریکیاں دے اندر باپ اپنے بچیاں نو یاد کردا ہے، استاد اپنے شاگرداں نو یاد کردا ہے، بڑا اپنے چھوٹیاں نو یاد کردا ہے، پیر اپنے مریداں نو یاد کردا ہے۔ ایسا رات دیاں تنہائیاں تے تاریکیاں دے اندر مینوں اپنی گناہگار امت یاد آ جاندی ہے، اللہ دے سامنے ہاتھ جوڑ کے عرض کرنا وا، یا یا اللہ میری امت دے گناہاں نو نہ دیکھی، محمد عربی دی رونیوں یا دعاواں نو دیکھی۔